میں جڑی قرآن دی آیت پڑھی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبی، میں یہ آیت پڑھی کس واسطے؟ میں اپنا موضوع بنایا ختم نبوت دا، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اے جڑی رات گزری ہے نا، اس رات دے وچ میں سوچدا پیا سا کہ صبح میں خطاب کرنا ہے تے کیڑا موضوع میرے واسطے بہتر رہے گا۔ میں اپنے ذہن دے نال سوال کر رہا ہاں، دن چڑھیا، میرے اللہ نے میرے تے فضل کیتا، میرا یک دم خیال آیا کہ یار میں ختم نبوت دے حوالے نال گفتگو کراں، ختم نبوت دے حوالے نال گفتگو کراں، کیونکہ اے جڑا 26 مئی گزریا نا، یہ انا تے کانا، انا تے کانا تے خبیث، لعنتی، مردود، میں اپنی زبان مزید گندی نہیں کرنا چاہتا، مجھے پتہ چلیا کہ اگر کوئی بندہ کسی نو گال کڈے شرعی نقطہ نظر دے نال تے 40 دن زبان پلیت رہندی ہے، 40 دن، اچھی بولو، شرعی مسئلہ ہے، اگر کسی نو تسی گال کڈ دیو نا، تو گندی گال کڈ دیو، یا میرا مطلب ایسی تے 40 دن تہاڈی زبان پلیت رہے گی۔ کنے دن؟ 40 دن۔ تے یاد رکھیو اگر بندہ گال کڈے تے شرعی مسئلہ ہے کہ 40 دن دی زبان پلیت رہندی ہے، میں سمجھنا جیڑا انے نو گالاں کڈے ساری زندگی او دی زبان پاک رہندی ہے۔ میرا ذاتی یقین ہے، میرا ذاتی اعتماد یقین ہے اس گل تے کہ اگر تسی کہانیاں نو گالاں کڈو گے نا، اگر انہوں تسی برا کہو گے، اگر انہوں جنہ بھی دل کرے برا کہہ لو گے تے تہاڈی زبان میں سمجھنا ساری زندگی صاف تے پاک ہی رہے گی۔ اے تہاڈا یقین ہے، تہاڈا ایمان ہے، اے ایمان دی پہلی شرط ہے، ایمان دی پہلی شرط ہے ختم نبوت۔ میں پڑھیا کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا جس ویلے آغاز نبوت دا دور، یعنی نبوت دا دور آپ نے اعلان فرمایا 40 سالوں تو بعد، اعلان کتنی دیر تو بعد فرمایا میرے نبی نے؟ 40 سال تو بعد۔ اس تو پہلا دی میرے آقا دی زندگی لے لو، پورے مکے دے اندر، پورے مکے دے اندر جڑے لوگ رہندے سن، کچھ انہاں چ امیر بھی سن، کچھ انہاں چ امیر سن، کوئی رئیس سن، کوئی خاندانی رئیس سن، کوئی تجارت دے حوالے نال امیر ترین سن، کوئی کاروباری حوالے دے نال امیر ترین سن، لیکن تاریخ لکھ دیئے، تاریخ دے اندر لکھیا ہوئے کہ تاریخ بول دیئے کہ میرے نبی علیہ السلام دے دور اقدس دے اندر اکثریت دے نال لوگ زیادہ غریب سن، مفلس سن، اور مفلسی اس قدر سی کہ اگر صبح دا کھانا کھادا ہے تو پتہ نہیں شام دا ملنا کہ نہیں ملنا، جے شام دا کھادا ہے تو پتہ نہیں صبح دا ملنا کہ نہیں ملنا۔ مفلسی اس قدر سی، اس قدر غریبی سی، اس قدر لوگ غریب سن، اور کچھ لوگ اس قدر امیر سن کہ جڑے دولت دے نشے دے اندر جنہاں نو اپنے خدا نو یاد کرن دا ٹائم تے وقت نہیں سی ملتا، دولت دے نشے دے اندر غریب تے یتیماں وال نظر نہیں سی جاندی، اس دور دے وچ امیر تے جناب اعلیٰ بہت بڑے رئیس لوگ جڑے سن وہ کدی کسے غریب دے کھانے دا انتظام نہیں سن کردے، نہ کسے دا خیال کردے سن، بلکہ دن رات انہاں نو اپنی دولت دی حوث پئی رہندی سی، دن رات اپنی کمائی دے چکراں دے وچ رہندے رہے سن، دن رات اپنے کاروبار دے نشے دے وچ رہندے رہے سن۔ جڑے غریب تے مسکین تے مفلس لوگ سن، جدو میرے نبی علیہ السلام تاجدار مدینہ دی بارگاہ اقدس اندر جانا، میرے آقا دے چہرے دی تلاوت کرنا، میرے آقا علیہ السلام دے چہرے دا دیدار کرنا، ودوہا دے مکھڑے والے ویکھنا، او غریب جڑا بھکھا بھی ہوندا سی سونے نبی دے چہرے نو ویکھ کے رج جاندا سی۔
جتنے بھی غریب تے مسکین تے یتیم تے مفلس جنہاں دے اتے مفلسی غربت چھائی ہوئی سی وہ لوگ گھراں چوں نکل دے سن تے کشانہ نبوت چا جاندے سن کشانہ نبوت چا جاندے سن تے آ کے سونے کول بہ رہنا سونے کول بہ رہنا جڑے لوگ صبح آ کے بیٹھے نے تے شاماں انہاں دیاں اتھے ہی پہ گئیاں جڑے شامی آئے نے وہ جناب اعلیٰ صبح انہاں نوں اتھے ہی ہو گئی ہے تے جے کسی نے پوچھیا کہ دوستا تینوں بھوک تے نہیں لگی تینوں کھانے دی ضرورت تے نہیں تے ہر شخص دی زبان تے یہی لفظ سی اسی جدوں سونے دا مکھڑا ویکھنے ہیں ساڈی بھوک ہی چک جائے سانوں بھوک ہی نہیں لگدی اسی جدوں آقا دے چہرہ والضحیٰ نوں ویکھنے ہیں آقا علیہ الصلوۃ والسلام دی زبان مبارک چوں جڑے الفاظ نکل دے نے وہ ساڈے کناں چ جدوں جاندے نے انی کہ مٹھیاس ہو جاندی ہے کہ مٹھا کھان نوں دل ہی نہیں کردا مٹھا کھان نوں دل ہی نہیں کردا تے اکھاں جدوں سونے نبی دے چہرے نوں ویکھ لیندیاں نے تے پھر اکھاں انیاں گرج جاندیاں نے کدی کھانے دی ضرورت ہی نہیں پئی اللہ نے اللہ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے بارے چ کائنات دے اللہ نے فرمایا کہ میں اپنے محبوب نو نسل انسانی واسطے پیدا فرمایا قرآن آخدا ہے نسل انسانی واسطے پیدا فرمایا یا اللہ نسل انسانی واسطے پیدا فرمایا اپنے بارے چ کیا خیال ہے رب نے فرمایا میں اپنا رب ہونا نسل انسانی واسطے نسل انسانی واسطے فرمایا جب میرے کعبے نو کوئی نہ منے میرے کعبے نو کوئی نہ منے نسل انسانی چو نکل جائے گا نسل انسانی چو نکل جائے گا اگر کوئی بندہ میرا خدا ہونا نہ منے منو واحد خدا نہ منے نسل انسانی چو نکل جاوے گا نسل انسانی جو قرآن دا فیصلہ ہے میں اللہ فرما رہا ہے قرآن دے اندر فرمایا جیڑا بندہ میرے کعبے نو نہ منے گا وہ نسل انسانی جو چلا جاوے گا جیڑا منو کلا خدا نہ منے گا وہ نسل انسانی جو چلا جائے گا فرمایا میری قدرت نو جیڑا نہ منے گا وہ نسل انسانی جو چلا جائے گا فرمایا جیڑا میری قدرتاں نو میری دتیاں ہوئیاں چیزاں نو نہ منے گا وہ نسل انسانی جو چلا جائے گا فرمایا میں کسی جماعت واسطے رب بن کے نہیں آیا میں کسی مسلک واسطے رب بن کے نہیں آیا میں کسی ایک کلے جناب اعلیٰ مسلک دا خدا نہیں میں ایک کلے جناب اعلیٰ دین دا خدا نہیں بلکہ میں ایک پوری نسل انسانی دا خدا ہاں فرمایا میں کسی واحد واسطے خدا نہیں جے کوئی منو نہیں مندا تے میں او دا بھی خدا ہاں جیڑا منو مندا میں او دا بھی خدا ہاں فرمایا میں نسل انسانی دا خدا ہاں جنی نسل انسانی ہے میں سب دے واسطے خدا ہاں میں کسی جماعت واسطے واحد واسطے خدا نہیں میں کسی کلے جناب اعلیٰ بندے واسطے خدا نہیں بلکہ میں رب یعنی کہ فرمایا کہ سب تو زیادہ عزت تے مرتبہ اپنے کارنوں کعبے نو عطا کیتا فرمایا نسل انسانی اگر اودا انکار کردا ہے وہ نسل انسانی چو خارج ہے اگر میرا کوئی انکار کردا ہے نسل انسانی چو خارج ہے آگے رب کائنات نے اعلان فرمایا میرا پیارا محبوب میرا پیارا محبوب اگر کوئی بندہ ایدہ انکار کردا ہے ایدی نبوت دا انکار کردا ہے جیڑا ایدے آخرت یعنی ختم نبوت دا انکار کردا ہے ایدے نبی ہون دا انکار کردا ہے فرمایا وہ بھی نسل انسانی چو خارج ہے میرے نبی تو بعد کوئی نبی نہیں کدہ ایمان ہے ہاتھ کھڑے کرو میرے نبی تو بعد کوئی نبی نہیں توجہ مثال دے کے سمجھان لگا ماں اللہ نے 1,24,000 کم و پیش انبیاء و رسول بھیجے کم و پیش انبیاء و رسول بھیجے میں مثال دے کے سمجھان لگا ماں عقیدے دی مثال ہے عقیدہ مضبوط کرنے واسطے مثال دین لگا ماں اور ذمہ داری نہ مثال دین لگا ماں دوستان گرامی اللہ نے اپنے نبی نو بھیجیا پیدا پہلا فرمایا اول بھی وہی نے آخر بھی وہی نے آخر بھی وہی نے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے دعا کندیاں دے درمیان دے بیک سائڈ تے ایک مور سی ایک بولو مور سی
اور جدو مور لگ جاوے جس گل تے مور لگ جاوے پتہ چل داوے کاغذ ہوئے کاغذ دے تو تحریر لکھ دیتی جائے اگر او دے تے مور نہ لگے تے بندے پوچھ دے نے اے تحریر غلط ہو سکتی ہے اے تحریر کولو لکھی جا سکتی ہے اے تحریر دا ذمہ دار کوئی نہیں اے عام تحریر ہے جدو او دے تے سٹمپ لگ جاوے مور لگ جاوے تے جناب سگنیچر ہو جان تے پھر پتہ چل دائے اے مصدقہ ہے اے مصدقہ ہے کوئی سٹامپ پیپر لے لو کوئی جناب اللہ سٹامپ پیپر ہے جڑا لکھن والا وے وہ لکھن والا اپنی مور لاندا وے اپنے سین کردا وے تصدیق کردا وے کہ سٹامپ ٹھیک ہے تصدیق شدہ وے بعض وقت لوکی سٹامپ لکھا لیندے نے لیکن انہاں تے مور نہیں ہوندی اکثر کہندے نے سٹیمپ لواؤ کدی رجسٹرار دی مور لا لو کیوں او دی رجسٹرار دی مور لواؤ گے تے مستند ہوئے گی اپنا جناب مضبوط ہوئے گی توجہ او دنیا دا قانون ہے وے اگر ایک سٹامپ پیپر دے ہوتے ایک سٹامپ پیپر دے ہوتے ایک رجسٹرار دی اگر مور لگ جاوے تے سٹامپ پکا ہے اگر ستام دے ہوتے رجسٹرار دی مور لگ جاوے تے جناب اعلیٰ پتہ چلدا سٹام پکا ہے 1,24,000 نبی تے رسول آئے اللہ نے اپنے نبی نو مور لا کے دا چھڑے آخری کہانیوں میں پوچھیا اور تیرے کول کیڑا فرشتہ جیڑا آندہ وے تیرے کول وہی لے کے آندہ وے 1,24,000 کم و پیش انبیاء تے رسول آئے اللہ دے نبیاں تے رسولہ دے کول ملائکہ آندے رہے جبرائیل آندے رہے اسرائیل آندے رہے میکائیل آندے رہے اسرافیل آندے رہے اللہ دے نیک فرشتے آندے رہے اے فرشتے جدوں بھی آئے رب دا پیغام لے کے آئے کدی کوئی فرشتہ کوئی پیغام لے کے آیا پر زیادہ تو زیادہ وحی لے کے آن والا جبرائیل تقریباً ہر نبی دے کول ہر رسول دے کول آیا پوچھا ہوئے او قادیانیاں او قادیانیاں او قادیانیاں او خبیثہ پلیتا او قادیانیاں اے 10 نبوت دا دعویٰ کرنے والے کانیاں اے تے 10 تیرے کول کیڑا فرشتہ آندہ رہا وے جڑا وہی لے کے آندہ رہے اس فرشتے دا نام تے 10 اس فرشتے دا نام تے 10 لے اسی تینوں دس رہے ہیں کہ ساڑھے نبیان دے رسولہ دے کول حضرت جبرائیل امین آندے رہے نے اسرافیل آندے رہے نے میکائیل آندے رہے نے جبرائیل آندے رہے نے سنو اے اللہ دے مقبول تے نیک فرشتے نے جڑے اللہ دے قریب تر نے سب تو قریب اے فرشتے نے جڑے اللہ دا پیغام لے کے ساڑھے نبیان کول ساڑھے رسولہ کول آندے رہے نے تیرے کول کون آندہ رہا دس نا ادھنے سوال کیتا چپ دوسرا سوال بندے نے کیتا چپ تیجا سوال کیتا چپ چوتھا پنجواں چھواں ستواں اٹھواں بار بار اے سرار کیتا کہ 10 سانو تیرے کو جڑا پیغام لے کے آندا کیڑا فرشتہ ہے 10 تے ہولی جی بولیا کہنے لگا ایک فرشتہ آندا جدا نا ٹیچی ٹیچی ہے ذمہ داری نہ کروں گا لکھا پڑھیا گل کروں گا میں کتاب کھولی ہے میرے اگے وے اس فرشتے دا نام ہے ٹیچی ٹیچی دسو کو فرشتہ ایسا بھی ہے وہ جھوٹیا لعنتیا وہ ایک قذب کرنے والے ہا لوگاں نو برگلان والے ہا میں پڑھیا وے اللہ نے جس نبی نو مبعوث فرمایا جس نبی نو جس قوم مبعوث فرمایا اللہ دے نبی نے جس نبی نو جس قوم چ بھیجیا او دی زبان دے وچ او نبی آیا او نبی قرآن ہے فرمایا اسی سونے نو پسند کیتا تے اسی کلام جڑا قرآن ہے نا او عربی نازل فرمایا ساڈا تے نبی عربی بولدا سی اللہ نے کلام عربی چ بھیج دیتا میں سنیا جڑی زبان تو بولے گا میں بھی وہی بولاں میں سنیا جو جویں تو بولے گا نا
جویں تیری زبان ہوئے گی. اگر تیری زبان فارسی ہوندی فرمایا فارسی چ قرآن آ جاندہ. فرمایا جے تیری زبان ہور ہوندی اور زبان چ آ جاندہ. فرمایا سونیا تیری زبان ہے ہی عربی ہے, اسی قرآن بھی عربی چ بھیجا. وہ ٹیچی لے کے جڑا فرشتہ تیرے کول جدا نا ٹیچی سی او فرشتہ تیرے کول آندا رہیا وے تے تینوں پھر کی دسدا رہیا وے. اوے نہ تینوں اردو پوری آندی نہیں ہے نہ تینوں انگریزی پوری آندی سی. گل سن, انگریزی لکھ کسے اور نے دتی, ترجمہ کسے اور نے کر دیتا. اوے سن اوے کانیاں خبیثہ, او تیرے چ تے میرے نبی چ بڑا فرق ہے. اور نبی پنجابی بولے الہام انگریزی چ ہوئے پتا چلیا تو کتا برطانیہ دا, تو کتا برطانیہ دا. اوے پنجابی تو بولے ترجمہ انگریزی کرن انگریز کرن اور ترجمہ انگریزی چ ہوئے پتا چلیا تیری اپنی زبان کوئی نہیں. اوے اگر تو نبی ہوندا تے تیرا کلام ہی پنجابی چاہندا. جدو تیری زبان پنجابی ہے, بولنا تو پنجابی ہے, ہاں جی, تے ترجمہ انگریز کردا ہے, انگریزی دے وچ انگریزی بولنا ہے, تینوں الہام ہوندے نے تے انگریزی دے وچ لکھیا جاندا ہے. اوے بغیرتا جیڑا نبی ہوندا نا, سن تینوں نبوت دا نہیں پتا. سن اوے اگر ایک مثال اور دے جاواں جاندا میرے دامن دے اندر ٹائم دی گنجائش نہیں, لیکن پھر بھی میں جرت کرن لگا ماں سمجھان دی کہ ایک کمرہ ہے, ایک کمرہ مثال دے طور تے مسجد ہے. مسجد دے دروازے نے ماشاءاللہ 1 2 3 4 5 6واں ادھر ہے, اے کھڑکی ہے, کھڑکی بند کر دیتی, اے 5 دروازے بند کر دیتے, 6واں بھی بند کر دیتا. پتا چلیا جدو دروازے بند ہو گئے جیڑا اندر آ گیا وہ اندر آ گیا. میں اعلان کرنا وا کہ باہر والیاں نوں کہ باہر والیو سنو, سارے جڑے بندے اندر آنا چاہندے نے وہ جناب اللہ ٹھیک 2 منٹاں چ اندر آ جاؤ. ٹھیک 2 منٹاں چ اندر آ جاؤ. جدو تسی سارے اندر آ جاندے ہو 2 منٹاں دے وچ سارے باہر آخر تک سارے بندے مسجد آئے نے, وہ بے شک گھسر کے آندے نے, بے شک کھلے ڈلے آندے نے, یا جنہیں بھی تعداد چاہتے نے. جدو سارے اندر وڑ گئے توجہ خاص توجہ, بہت قیمتی جملہ تواڈیاں سماعتاں دے حوالے کرنا چاہنا وا. جس ویلے سارے اندر آ گئے میں لا دیتی کنڈی, میں لا دیتی کنڈی. جدو میں کنڈی لائی تے منو دسو باہر والے باہر رہ گئے, اندر والے اندر آ گئے. کوئی باہروں اندر نہیں آ سکتا, اندروں کوئی باہر نہیں جا سکتا. اور میرے رب نے نبوت دی کنڈی لا چھڑی, نہ کوئی نبی باہر جا سکتا نہ کوئی اندر آ سکتا. جدو شرازی کنڈی لاوے تے کوئی اندروں باہر نہیں جا سکتا تے باہروں اندر نہیں آ سکتا, اور کسے دی جرت نہیں. ساکی صاحب, اور جدو شرازی کنڈی لا کے اندر واڑ لوے اندروں کوئی باہر جا سکتا, باہروں اندر کوئی آ سکتا. اور جدو شرازی کنڈی لا دوے تے نہ کوئی باہر آ سکتا تے نہ کوئی باہروں اندر آ سکتا ہے. اوہ پتا چلیا اگر میں کنڈی لاواں تے باہر والے اندر نہیں آ سکتے, اندر والے باہر نہیں جا سکتے, تے میرے رب نے 1,24,000 کم و پیش انبیاء تے رسولاں نو بھیج کے آخر تے میرے نبی نو میرے آقا نو
اپنے حبیب نو بھیج کے تے نبوت دی کنڈی لا چھڑی فرمایا قیامت تک نہ کوئی آئے گا نہ کوئی جائے گا علی پور سیدہ شریف حضور شہنشاہ ناسانی میں پڑھیا ہوئے کہ نبی دی نگاہ اتھے ٹر جاندی ہے جتھے بندے دی سوچ بھی نہیں جاندی نبی دی نگاہ اتھے ٹر جاندی ہے جتھے بندے دی سوچ بھی نہیں جاندی کانیاں تو اپنی نگاہ دی گل کرتے ایک آنکھ ہی نہیں آئی تیری ایک آنکھ ہی نہیں آگی تسی منو ایک گل دسو میں مثال دین لگا مثال دے کے سمجھان لگا پریکٹیکل تسی دسو ایک اکھ بند کر دیئے لابدہ کہ نہیں لابدہ بولو لابدہ اللہ معاف کرے کسی دی اکھ بند نہ ہوئے ہاتھ رکھ کے میں گل کرنا اس طرح اکھ دے ہوتے ہاتھ رکھو تو لابدہ میں نو سارے چہرے پہ لابدے نے میں نو سارے چہرے پہ لابدے نے پتہ چلیا لابدہ تے صحیح ہے لابدہ تے صحیح ہے تے جدو میں اکھ کو ہاتھ چکیا تے میں نو لبنا صحیح ہو گیا صحیح دا معنی پتہ کی ہوندا جے اکھ ایک بند کرو تے لابدہ تے صحیح ہے لابدہ تے صحیح ہے پر لابدہ اے ہو جا نہیں جو دوجی اکھ کھولی چہرے صاف لبنا شروع ہو گئے اوہ کہانیاں تیری اکھ کے تینو تے چہرے نے صحیح لب دے حق تے اپنی بندہ صحیح سلامت اکھ تے ہاتھ رکھ کے تجربہ کرے ہو ایک اکھ نہ لب دا تے صحیح ہے پر چہرے صحیح نے لب دے دوجی اکھ کھل جائے پتہ چلیا صحیح لب دا ہے پھر صفائی نہ لب دا ہے ستھرائی نہ لب دا ہے سن میرے نبی دی نگاہ دا اثر ہے وے حدیث پڑھ کے گواما کہ حدیث دا ذمہ دار میں ماں میرے نبی نے کاروے چ بہ کے تے دوزخ دے وچ ادھر ایدی راوی اس حدیث حضرت ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے کہ آقا فرما دے نے میں اپنے کار بہ کے تے سورج گرہن لگا سورج نو گرہن لگا تے حضرت عائشہ صدیقہ فرما دیا نے آپ فرما دیا نے کہ نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وسلم آقا فرما دے نے کہ میں ویکھ رہا ہاں دوزخ والا میں دوزخ والا دیکھ رہا ہوں کہ دوزخ سے کچھ چیزاں ایسیاں نے جنہاں دا رد و بدل کیتا گیا ہوئے بلکہ فرمایا بنی اسرائیل دی ایک عورت ہے جنہوں میں دوزخ دے اندر دیکھ رہا ہوں کہ انہیں ایک بلی نو کھانا نہیں کھلایا وہ دیتے عذاب پیا ہو رہا انہیں بلی نو کھانا نہیں کھلایا وہ ایک کہانیاں میرا تے نبی گھر بہ کے تے دوزخ دے سارے جناب حالات جاندا وے میرا نبی جنت تے دوزخ دے منظر سارے بیان فرماندا ہے او تو اج تک کسی دا کوئی دسیا پھر قذب کی کیتا انہیں لکھیا اپنی کتاب دے اندر کہ ایک بندہ سی تو انہوں میں تیار کیتا تے انہوں کیا کہ ٹگا جڑا نا ٹگا انہوں اس طرح کار خوہ دے وچ سوٹیا 1:30 بجے کنے بجے 1:30 بجے تے میں اپنا موجزہ دساں گا جڑے بندے میرے کو لان گے انہاں کہاں گا فلانے خوہ دے ویچنا ہے کہ ٹگا ڈگا دا سنڈا کہہ لو ٹگا کہہ لو تے جناب اللہ ڈگا دا مر گیا تے میں لوگوں دساں لوکی آ کے ویکھن گے تے میرا موجزہ مان لین گے کہ بلے بلے منو بڑی خبر ہے تیری نگاہ دا اینا مقام ہے میں پڑھیا وے کہ نبی نو عرش دی بھی خبر ہے نبی نو فرش دی بھی خبر ہے نبی تحت السرا دی جڑی گہرائی ہے علم بھی جاندا ہے نبی دلاں دے پیت بھی جاندا ہے نبی اگے پیچھے جویں اگے ویکھدا وے ایویں پیچھے ویکھدا وے نبی جویں سجے ویکھدا وے اوویں کھبے ویکھدا وے قرآن گواہ ہے حدیث گواہ ہے میں ذمہ داری نرد کراں گا قرآن نال بھی ثابت کراں گا حدیث نال بھی ثابت کراں گا اللہ دا نبی اکھاں بند کرے رب عرش کھول دیندا ہے رب اپنا عرش کھول دیندا وے 1,24,000 کم و پیش انبیاء تے رسول آئے رب دے کمالات ویکھے رب نو نہیں ویکھیا رب نو
کسے نبی نے نہیں ویکھیا اوے کہانیاں تو دس رب نو ویکھیا ہی جے تو ویکھیا تے گل کر 1,24,000 کموں پہ جھوٹا نبی گندا نبی جیڑا جھوٹا نبی ہے کذب کر رہا ہے جھوٹ بول رہا انہوں بندہ سوال کرے وہ تو رب نو ویکھیا 1,24,000 کموں پیش انبیاء و رسول آئے سارے نبیاں نے اللہ نو ویکھیا نہیں وہ دے کمالات ویکھے وہ دے صفتاں ویکھیاں وہ دے تعریفاں سڑیاں وہ دے کمال جڑے سن وہ ویکھے وہ دی قدرت ویکھی وہ دا ہونا موجود ہونا ویکھیا سارا کچھ ویکھیا رب نو کسے نے اپنی اکھ دے نال نہیں ویکھیا سنوئے میرے نبی دا فرمان ہے میرے رب نے فرمایا میرے رب دے محبوب نے فرمایا میں اپنے رب نو اپنی اینا اکھاں دے نال ویکھیا ہے پر رب نے مینوں بھی ویکھیا وے پر رب نے انداز نال ویکھیا وے کہ رب منوں ویکھدا ہی گیا بندہ کسی حال ویکھے تا اکھ چپکدا نا چمک جاندی اکھ چپک جاندی ہے مایا میرے رب نے منوں ویکھیا چپکیا نہیں پلک نو چپکیا نہیں رب میرا منو ویکھدا رہ گیا ویکھدا رہا میں رب دی نور دی گود چ بیٹھا اگر حدیث دے لفظ نہ ہون تو میں ذمہ دار پورے ذمہ داری نال میں اپنے رب نو ویکھیا رب میرے نے منو ویکھیا رب میرا منو ویکھ رہا میں اکھ بھی نہیں چمکی اکھ بھی نہیں چمکی فرمایا میں نور دی گود چ بیٹھ گیا نور دی گود وچ بیٹھ گیا تے رب منو گود چ بٹھا کے نور دی گود دے وچ تے میرے چہرے وال ویکھی جا رہا میں محمد صلی اللہ علیہ وسلم میں اپنے رب نو بڑا قریب تو ویکھیا تے تو قذب پیا کریں آکھے ٹھگا سٹو سنڈا سٹو معجزہ بیان کرا وہ ٹھگا جس ویلے بندے آئے نا تو انہیں آکھا جی جاؤ 1:30 بجے دا تے ٹھگا ایک ڈگ پیا دا خوہ دے وچ تے انہوں جا کے ویکھ لو مر گیا ہونا مینوں تے اللہ ایہو جی خبراں دیندا وے اگوں جڑے بندے ٹھگا لے کے گئے سن وہ خوہ چ سٹن تے ٹھگا خوہ چ نہ جاوے ٹائم ہو گیا 2 دا کی ہو گیا آدھا گھنٹہ بعد ہو گیا انہیں آکھا سٹو یار وچ انہیں آکھا بھاجی جاندا ہی نہیں کریے کہ 2-4 بندے ہیں کوئی لاگوں نہیں لنگیا انہیں آکھا کی کردے پے ہو انہیں آکھا جی اپنے نبی دا معجزہ پیا خوہ چ سٹنے ہیں اپنے نبی دا معجزہ خوہ سٹنے پہ اور چلیا تو خوہ چ سٹے تے معجزہ بناویں جھوٹ بولے تے معجزہ بناویں اور غلط بیانی کرے تے معجزہ بناویں بولے پنجابی ترجمہ انگریز کرن اور تو جھوٹ بولے قذب کرے اور سن میرا نبی اور میرا نبی چانوال انگلی کرے 2 ٹوٹے کر دوے میرا نبی ہاتھ اشارہ کرے سورج واپس آ جاوے اور سنو میرا نبی پتھرانو اگر ویکھے تے کلمہ پڑھنا شروع کر دیں اور میرا نبی درختہ مال ویکھے تے درخت چلنا شروع کر دیں اور سنو بیمار میرے نبی کو لال تندرست ہو جان اور سنو میرے نبی دے زیارت کرن تو لوگوں نے بھوک نہ لگے توجہ بخاری شریف دی حدیث جلد اول صفحہ نمبر 59 مسلم شریف جلد اول صفحہ 180 راوی کون ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا آقا فرماندے خدا کی قسم مجھ پر تمہارا رکوع اور سجود بھی پوشیدہ نہیں جیڑا نبی ساڑھے رکوع نو بھی جاندہ ہے ساڑھے سجدے نو بھی جاندہ ہے
دلان دی گل یاد آ گئی مینوں. چند دن پہلا میں ایک دوست کو سنیا واقعہ سنیا. واقعہ کی سی بیان کر رہے سن حضرت, بڑا خوبصورت. کہنے لگے ایک حاجی سی مدینے پاک گیا حج کر, مکیوں جا کے مدینے سے گیا تو چند دن جڑے اتنے رہا. انہیں ایک دسترخوان تے کھانا کھانا, تے کھانا کھان تو بعد ایک بلی آ جانی. کھانا کھان دے دوران ہی نا بلی آ جانی. اس بلی نے آ کے جناب نال بہ جانا. تو اس حاجی نے سوچنا مدینے دی بلی ہے, یہ مدینے دی. اور سن دلان دی گل, یہ نگاہ دی گل کی تو دلان دی بھی سن. میرا نبی جی اگر سجود تے رکوع نو جاندا وے نا, میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں دوزخ پہ ویکھنا وا کہ دوزخ دا کچھ حصہ دوزخ دے دوجے حصے تے غالب آ گیا وے, پر اوتھے میں جناب اعلی عمر بن لہی نو ویکھیا وے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اونوں دوزخ چ ویکھیا جڑا کپڑے چراندا رہے, جڑے کپڑے اتاردا رہے. او دے متعلق میرے آقا نے فرمایا عمر بن لہی نو میں ویکھیا کہ او دے تے عذاب پہ نازل ہو رہا وے. آقا تے خبر دوزخ دی بھی رکھدے نے, آقا جنت دی بھی خبر رکھدے نے, میرے آقا دلاں دی بھی خبر رکھدے نے. او بلی نے حاجی دے کول آنا, حاجی کول بہنا, حاجی نے کھانا کھلانا. 2 4 5 دن جناب اللہ بلی منوس ہو گئی. حاجی دے نال کافی ہودا محبت تے پیار ہو گیا. حاجی کہنے لگا کہ جدوں بھی میں کھانا کھانا وہ بلی نے میرے دسترخوان تے آنا, انہیں بھی کھانا کھانا میں بھی کھانا. تے دل چ خیال آنا, دل چ خیال آیا بلی میرے نال منوس ہو گئی ہے, بلی میرے نال پیار کر دی ہے. یہ بلی جناب میرے نبی دے شہر دی ہے, میرے نبی دی شہر دی ہے. چند دن پہلا جان تو حاجی دے دل چ خیال آیا کہ ایس بلی نو میرا دل کردا ہے میں پاکستان لے جاواں, میرا دل کردا ہے پاکستان لے جاواں. وہ حاجی پاکستان دا سی یا انڈیا دا سی مینوں پتہ چلیا. دوستان گرامی میرے ذہن چ گل آ گئی کہ حاجی انڈیا دا سی, پھر امرتسر دا سی, امرتسر دا حاجی سی. وہ جناب اللہ حاجی دے دل چ خیال آیا. حاجی صاحب کہنے لگے کہ میرے دل چ خیال آیا کہ بلی میرے نال منوس ہو گئی ہے, بلی میرے نال بڑا پیار کر دی ہے, تے لگدا میرے تو بغیر نہیں رہے گی, میں ادھے تو بغیر نہیں رہاں گا. میں بلی نو آرام نہ جناب اللہ نال لے جاواں گا تے جا کے جناب اللہ اسی کٹھے دوویں رہاں گے اپنے ملک دے اندر. بلی نے یہ سن لیا, اجے شروع کھانا حاجی نے کیتا, بلی نے کھانا چھڑیا. بلی نے کھانا نہیں کھادا, کھانا نہیں کھادا. سوچا حاجی نے سوچا ہو سکتا ہے انہوں بھوک نہ ہوے, یہ رجی ہوے, آئی تے ضرور سی پر ہو سکتا ہے بھوکی نہیں, انہوں بھوک نہیں لگی. وہ بلی اتوں نکلی تے جا کے روزہ رسول دے جناب جالیاں دے نال بیٹھ گئی, جالیاں دے نال بیٹھ گئی. حاجی آندا کہ میں جناب اللہ بلی دے مگر ویکھیا کہ اے سرکار دیاں جالیاں دے نال بہ گئی ہے. میرے دل چ خیال آیا سرکار نال بھی محبت کر دی ہے, سرکار نال اسی بھی محبت کرنے ہیں. میں سنیا کہ جانور بھی میرے نبی نال پیار کرتے ہیں, انسان بھی نبی نال پیار کرتے ہیں, جنات بھی نبی نال پیار کرتے ہیں, فرشتے بھی نبی نال پیار کرتے ہیں. مایا جس ویلے میرے دل چ خیال آیا میں سلام عرض کیتی چلا گیا. دوجے دن پھر سلام عرض کرنے واسطے میں حاضر ہویا, ویکھیا بلی پھر ہوتے. تیجے دن پھر گیا, تیجے دن بلی ویکھی پھر ہوتے. فرمایا بلی 3 دن تو متواتر اس جالی نال بیٹھی رہی, میرے نال کھانا نہیں کھادا. توجہ, خاص توجہ. میں جس ویلے انہوں ویکھیا تو میں بڑا پریشان ہویا. میں کہا پتہ نہیں یار کتے میری کوئی شکایت نہ کر دی ہوئے, کتے میرے بارے کوئی نبی کریم صلی اللہ علیہ وسلم آقا نو کوئی دس دی نہ ہوئے. جناب اللہ حاجی کہنے لگا جس رات نو میں واپس آنا سی اس رات نو میری اکھ لگی, میں ستا, میرے نبی نے منو آگے اٹھا دیتا. نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وسلم منو آ کے اٹھا دیتا. حاجی اٹھا, اٹھ کے ہاتھ بنے آکھیا سونے کالی کملی والیا گناہگار دے کول ایک کس طرح مہربانی فرمائی. فرمایا اوے گناہگار بھی ہیں, تو جو عمال کیتے ٹھیک ہے سارے تیرے نال لے, پر میں تیرے عمالاں دی وجہ تو نہیں آیا, میں تیرے گناہگار ہون دی وجہ تو نہیں آیا, میں تیرے حاجی ہون دی وجہ تو نہیں آیا. اوے میں تے اس بلی دی سن کے آیا ہوں. سوچتا ہوئے گا میں گناہگار ہاں, میری قسمت دا تارا چمک گیا, میں گناہگار ہاں, میری قسمت دا تارا چمک گیا. فرمایا نہ تیرے گناہگار ہون واسطے آیا کہ تو گناہگار ہے, میں تیری بخشش کرواں گا. نہ فرمایا میں اس واسطے نہیں آیا تیری خواب دے اندر, میں تو اس بلی دی سن کے آیا ہاں جڑا تو جنوں یہ گل کہی ہے کہ میں اینو جاندیاں نہ لے کے جاواں گا. فرمایا سونیا میں تے بولیا بھی نہیں, میں تے گل بھی نہیں کیتی, سونیا میں تے آواز بھی نہیں کڈی. اور فرمایا سن میرے شہر دیاں بلیاں تیرے دلاں دیاں گلاں جان دیاں.
جیڑا حاجی آندا نا مایا او دا دل دیاں گلاں میرے شہر دیاں پلیاں نہیں جان دیاں نے فرمایا انہاں پلیاں دا میں نبی ہاں میرے شہر چ نے او کہانیاں دس ہوئے جڑے شہر دیاں پلیاں دل دیاں گلاں سنن او نبی دا مقام کڈا او دی شان کڈی وڈی ہوئے گی جڑے نبی دے شہر چ رہن والی بلی وہ دل دیاں گلاں تے دل دی آواز سن سکتی ہے وہ جا کے عرض کر سکتی ہے سونیا میں تے ایتھے رہنا چاہنی ہاں سونیا میں تے تیرے کول پلی ہاں سونیا تیرے در دی وجہ تو میری نسبت ہے نسبت دی وجہ تو میرے اج اے مقام ہے ہر حاجی آن والا مینوں کھانا پیش کردا وے میری عزت کردا وے میرا احترام کردا وے مینوں کوئی ضرب نہیں دیندا سونیا کو تنگ نہیں کردا لیکن اج حاجی نے دل چ اے فیصلہ کیتا اس بلی نوں میں نال لے جانا وے اوے سن اوے جڑے نبی دے شہر چ رہن والیاں بلیاں او دل دی آواز سن لین دل دا کلام سن لین دل دی گل سن لین اس شہر دا جڑا مالک ہے بلکہ جنوں اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اس نبی دا مقام کڈا ہوئے گا او دی شاناں کڈیاں وڈیاں ہون گیاں جس رب نے اپنے محبوب نو فرمایا سونیا تو تے دلاں دیاں خبراں رکھنا وے تیرے کول تے راز سارے جڑے نے پوشیدہ وہ بھی کھول چھڑے نے اللہ فرماندا میرا محبوب ہوئے اگر اکھاں بند کرے تے میں پردے چک دینا وا میرا محبوب ہوئے جو زبان چو کٹ دے میں پورا کر دینا وا میرا محبوب ہوئے جو چاہے میں او کر دینا وا اللہ فرماندا کہ مینوں اپنے محبوب نال بڑا پیار ہے قادیانی نے اپنی کتاب دے وچ اس خبیث نے لکھیا انہیں حوالہ دیتا انہیں آکھیا گل سنو جڑا حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا نا جڑا فرمایا کہ میرے تو بعد وہ نبی آن والا ہے جدا نا احمد ہے وہ احمد میں ہاں تو احمد نہیں تو احمق بے وقوف تو بے وقوف ہے وہ جڑی آیت ہے نا وہ اللہ نے اپنے یار اپنے محبوب واسطے حضرت عیسیٰ علیہ السلام دے کول نازل فرمایا انہوں نے کہا کہ او نبی آن والا میرے تو بعد جدا نا احمد ہے وہ گل سن احمد دی گل ہوئی ہے غلام احمد آئے اوے غلام احمد دا غلام ہے تو غلام احمد ہے تو احمد نہیں احمد میرے محبوب دا نام ہے جڑا آسمانہ دے اتے سارے فرشتے ساریاں روحاں لیندیاں نے عرش دے اتے نام میرے محبوب دا احمد ہے زمین تے نام میرے محبوب دا محمد ہے تینوں تے ترجمہ نہیں کرنا آندا وہ کدی غلام نبی ہویا کدی غلام احمد ہویا وہ کدی غلام رسول ہویا وہ غلام رسول دا ہے جڑا غلام رسول ہے نا وہ رسول دا غلام ہے جڑا غلام نبی ہے نبی دا غلام ہے جڑا غلام مصطفیٰ ہے مصطفیٰ دا غلام ہے جڑا غلام احمد ہے وہ غلام احمد دا ہے
اللہ تبارک و تعالی جل شان دی بارگاہ اقدس اندر ساڈا ایمان جڑا ہے وہ ختم نبوت دا اسی طرح ہی قائم رہے. اللہ تبارک و تعالی جل شان دی بارگاہ اقدس اندر دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈے ایمان اسی طرح تر و تازہ رکھے. جڑے صحابہ سن نا جدوں اپنے ایمان تازہ کرنا ہوتا سی نا تو چار جتھے صحابہ بیٹھے ہوتے سن اتنے نبی پاک دا ذکر شروع کر چھڑتے سن. یہ پتا چلا جتھے چار بندے بیٹھے ہو چار دوست بیٹھے ہو سرکار دی گلاں کرنی شروع کر دو. ایمان تازہ ایمان تازہ ہے. میں پچھلے دو تین جمعے تو پہلا میں عرض کیتی سی بندہ کہنا ختم نبوت دا پہرے دار خادم حسین رضوی ہے. میں کہا کلا خادم حسین رضوی نہیں, کلا خادم حسین رضوی نہیں, پہرے دار وہ پہرے دار ہے جڑا حلالی خون ہے. ہر ایک پہرے دار ہوئے جڑا حلالی خون ہے. وہ ایک تصویر جڑا جناب اللہ عکس پیدا کر دیئے اور حلالی خون ہون دی ثبوت دے رہی ہے. فلسطین دا ایک بچہ جدے منہ چ فیڈر ہے, جدے منہ چ فیڈر ہے, جسم تے کپڑا کوئی نہیں, خالی جسم جناب ننگا ہے, صرف پیمپر لایا ہے, پر جناب اللہ منہ چ فیڈر ہے. ایک ہاتھ دے وچ جناب اللہ او دے پتھر ہے. وہ عکاسی کر رہی ہے تصویر اس گل دی کہ دے اندر حلالی خون ہے. تاجدار ختم نبوت زندہ باد, مل کے بولو تاجدار ختم نبوت زندہ باد. ختم نبوت دے پہرے دار وہی نے جنہ دے اندر حلالی خون ہے. تے حلالی خون چیز ضرورت نہیں, عمرہ دیا تقاضا نہیں کیتا جاندہ, عمرہ دے ناپ تول نہیں کیتے جاندے, قداں تے کاٹھاں دے ناپ تول نہیں کیتے جاندے, بلکہ وہ بچہ کیوں نہ ہوئے جدو ختم نبوت دی گل ہوئے گی اٹھ کے کھڑا ہو جائے گا, اٹھ کے کھڑا ہو جائے گا. سرکار دا غلام, میرے نبی دا غلام, ہر ایک ختم نبوت دا پہرے دار. اللہ تبارک و تعالی جل شانہ میری حاضری قبول فرمائے, تہاڈا آنا جانا قبول فرمان, میرا سننا سنانا قبول فرمان. اللہ پاک اپنے حبیب دا صدقہ رحمت کرم تے فضل فرمائے. خوش رہو اہل چمن, ہم مسافر الوداع, زندگی رہی تو پھر ملیں گے جب کبھی موقع ملا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. قرآن پاک